حضرت ذوالنون مصری رحمت اللہ تعالی علیہ دا اس وقت دے بادشاہ دے نال بڑا جناب علی محبت دا پیار دا معاملہ سی. اس وقت دا جڑا بادشاہ سی حضرت ذوالنون مصری دے نال بڑی عقیدت رکھدا سی, بڑی محبت رکھدا سی, بڑا پیار کردا ہوندا سی. ایک مرتبہ رب دا کرنا انج ہویا کہ جناب علی حضرت ذوالنون مصری شدید بیمار ہو گئے. بڑے طبیباں دے کولوں علاج کرایا, بڑے حکیماں دے کولوں دواواں لئیاں, لیکن جناب علی کسے طرح بھی آرام نہ آیا, کسے طرح بھی شفا نہ ملی. اے گل جدوں جناب علی پہنچی اس وقت دے بادشاہ تک, بادشاہ نے جڑا اپنا شاہی حکیم سی, جڑا بادشاہ دے محل دے وچ رہندا سی, بادشاہ دے وزیراں مشیراں دا جناب علی علاج معالجہ کرن والا سی, بادشاہ نے انہوں مقرر کیتا جا حضرت ذوالنون مصری دے کولے جا کے اللہ دے اس فقیر دا علاج کر, انہاں نوں دوا دے, اپنا ہر نسخہ آزما لے, اپنا ہر طریقہ آزما لے. حضرت ذوالنون مصری نوں آرام آنا چاہیے, انہاں نوں شفا ملنی چاہیے, انہاں نوں تندرستی ملنی چاہیے. بادشاہ نے جناب علی اپنے شاہی حکیم, اپنے شاہی طبیب نوں روانہ کیتا. ہن جیڑا طبیب حضرت ذوالنون مصری دے علاج دے واسطے بادشاہ نے روانہ کیتا اے مسلمان نہیں بلکہ عیسائی سی. جدوں حضرت ذوالنون مصری دے کولے آیا انہیں کئی دن تک اپنا ہر نسخہ آزمایا, اپنا ہر طریقہ آزمایا, ہر طرح دا پرہیز بھی کرایا, لیکن کسے طریقے دے نال بھی حضرت ذوالنون مصری نوں آرام نہیں آیا, کسے طریقے دے نال بھی شفا نہ ملی, کسے طریقے دے نال بھی تندرستی نہ مل سکی. جناب علی وہ ایک دن اپنا سر پھڑ کے بیٹھ گیا, کیونکہ انہوں پتا سی میں بادشاہ دا شاہی طبیب ہاں, اگر حضرت ذوالنون مصری اے تندرست نہ ہوئے بادشاہ نے میرے کو میرا منصب کھو لینا ہے, میرا عہدہ جاندہ رہنا ہے, میری نوکری جاندی رہنی ہے, میری جڑی ٹھاٹھ باٹھ بنی ہے, میری جڑی شان بنی ہے, یہ سب کچھ جاندہ رہنا ہے. سر پھڑ کے بیٹھا ہے کہ یار میں تے ہر نسخہ آزما لے آئے, ہر طریقہ آزما لے آئے, لیکن انہاں نوں کسے طریقے دے نال بھی شفا نہیں پی ملدی. حضرت ذوالنون مصری نے دیکھیا کہ حکیم صاحب اپنا سر پریشانی دے نال پھڑ کے بیٹھے ہوئے نے, سوچاں دے وچ ڈوبے ہوئے نے. حضرت ذوالنون مصری نے کہا اللہ دیا بندیا کیوں پریشان ہے؟ عرض کردہ حضور پریشان اس واسطے ہاں کہ اگر تانوں تندرستی نہ ملی, اگر تانوں شفا نہ ملی تے بادشاہ نے میری نوکری کھو لینی ہے, میرا منصب جاندہ رہنا ہے, میرا عہدہ, میری شان, میری ٹھاٹھ باٹھ ختم ہو جانی ہے. حضرت ذوالنون مصری نو کہنے لگا حضور میں تے ہر نسخہ آزما لیا ہے, اگر مینوں پتہ لگے کہ میرے جسم دے کسے ٹکڑے دے نال آپ نو شفا مل جاوے گی, میں اپنے جسم دا وہ ٹکڑا کٹ کے بھی تانوں کھواواں گا تاکہ تانوں شفا مل جاوے, میرا منصب برقرار رہ جاوے, میری شان, میری ٹھاٹھ برقرار رہ جاوے. حضرت ذوالنون مصری دی گل سنو, آپ نے فرمایا بیلیا تو پیا کہنا ہے کہ میں جسم دا ٹکڑا کٹ کے تے تانوں شفا اگر ملدی ہے کہ اس طریقے نال بھی تہاڈا علاج کرن واسطے تیار ہاں. ایڈا وڈا کام جو پیا کرنا ہے تے اے دے نال ایک چھوٹا جہا کام ہے, جے اگر تو وہ بھی کرے گا تے سانوں پھر بھی تندرستی مل جانی. اے اپنے جسم دا ٹکڑا کٹ کے کھوانا ہے تے بڑا ہی اوکھا کام ہے, تے تینوں ایک سوکھا جہا کام نہ دساں وہ کرے گا تے اسی ٹھیک ہو جانا. آکھو نا ذرا سبحان اللہ, اللہ اکبر کبیرہ. جناب علی اچھل کے اپنی جگہ تے سیدھا ہو کے بیٹھ گیا, کہنے لگا حضور میں تے بڑے نسخے آزمائے نے, بڑے طریقے آزمائے نے, جیڑا طریقہ تواڈے کول دسو تے صحیح نا او کیڑا طریقہ ہے کہ اس طریقے دے نال تانوں آرام آ جاوے گا, تانوں شفا مل جاوے گی, تسی تندرست ہو جاؤ گے. حضرت ذوالنون مصری رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا بیلیا اگر تو چاہنا ہے کہ میں ٹھیک ہو جاواں, مینوں تندرستی مل جاوے, مینوں شفا مل جاوے, تے میرے نبی دا کلمہ پڑھ لے, میں تینوں گارنٹی دینا وا کلمہ پڑھنا تیرا کام ہے, مینوں میرا رب شفا عطا فرما دے گا. حضرت ذوالنون مصری اے وہ لوگ نے جنہ دے بارے میرے آقا علیہ السلام نے فرمایا سی, فرمایا اللہ دے ولیاں دی بڑی شان ہے. پوچھا گیا یا رسول اللہ اللہ دے ولیاں دی شان تے بڑی ہے, انہاں دی پہچان کیا ہے؟ میرے آقا علیہ السلام نے فرمایا اللہ دے ولیاں دی پہچان اے وے جدوں تسی انہاں دے چہریاں نوں ویکھو تانوں خدا یاد آ جاوے گا.
اللہ دے ولیاں دی پہچان اے وے انہاں نوں ویکھو تے تانوں بولو بولو خدا یاد آ جائے. حضرت ذوالنون مصری نے فرمایا جسم تو ٹکڑا کٹنا کٹ کے کھوانا اے تے بڑا اوکھا کم ہے. میرے نبی دا کلمہ پڑھ لے مینوں انج شفا لب جانی ہے. جناب علی لکھن والے لکھ دے نے اس بندے نے عیسائی طبیب نے اسے وقت دل ہو کے مخلص ہو کے نبی کائنات صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم. کلمہ پڑھ کے عرض کردہ ہے حضور میں کلمہ پڑھ لیا ہے. جدوں نے انی گل کیتی حضرت ذوالنون مصری اٹھ کے بیٹھ گئے. آپ نے فرمایا جے تو کلمہ پڑھ لیا ہے ویکھ لے میں بھی ٹھیک ہو گیا ہے. ویکھ میں بھی ٹھیک ہو گیا. نگاہ ولی میں وہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھے. جڑا علاج کرن آیا سی اپنا علاج کرا کے آیا. آکھو ذرا سبحان اللہ. علاج کرن آیا سی لیکن اپنا علاج کرا گیا. اللہ اکبر کبیرہ. تے وہ لوگ نے کہ جنہاں لوکاں دے دی شان ہوندی ہے کہ انہاں دا چہرہ ویکھیا رب یاد آوندا ہے اور انہاں دے وچوں ہی صفت پائی جاندی ہے اور حضور دی اس صفت دا مظہر ہوندے نے وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. میرے نبی دی صفت ہے نا کہ حضور اللہ تعالی ول بلان والے نے. حضور اللہ تعالی ول بلان والے نے. جیڑا ولی اللہ ول بلائے سمجھ لینا کہ ایک امت محمدی دا ولی ہے. یہ رب دا ولی ہے جیڑا اللہ تو دور کرے عبادت تو دور کرے قرآن تو دور کرے حضور دیاں سنتاں تو دور کرے سمجھ لینا یہ شیطان دا ولی ہے. سلطان باہو سرکار دی گل تے گل ختم کرنے ہیں. آپ نے کیا خوب جناب علی فرمایا ہے. اور آپ فرماندے نے کامل مرشد یارو ایسا ہووے جیڑا دھوبی وانگو اے چھٹے نال نگاہ دے پاک کر دے سچی صابن نہ کتے میلیانو کر دے چٹا تے ذرا بھی میل نہ اور رکھے مرشد ہووے باہو جیڑا لو لو وچ اے وسے انج دا مرشد ہووے جیڑا ایسا